جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ اٹاری پنڈ دا دوسرا پتن۔ ایہہ دیکھو جی بیڑا، ایتھے ریڑھی، کھوتی ریڑھی چڑھ رہی اے۔ ایہہ اکٹھے چار بیڑے کھڑے نیں، اک بڑا اے تے نال تن چھوٹے نیں۔ اٹاری پنڈ، اس دا اک پتن تہانوں پہلے دکھایا اے۔ ایہہ دوسرا پتن، ایہہ اٹاری نال بالکل بارڈر دے اُتے جناب مسجد غوثیہ ہال۔ ایہہ نال بالکل تھلے دریا چل رہیا ستلج۔ بارڈر ویکھ رہے او، اس توں اگے ایہہ بارڈر اے ساڈا۔ ستلج توں کجھ کراس پار جائیے تے بارڈر شروع ہو جاندا اے، انڈین بارڈر اے جی۔ ایہہ ساڈے کول بیڑا جناب اک تیار ہو گیا۔ ایہہ دوسرا پتن اے اٹاری دا، اک اس نکر تے دوسری نکر تے۔ ایہہ اگے تساں وکھایا اے چڑھدی نکر والا، ہن اسیں وکھا رہے آں تہانوں لہندی نکر والا بیڑا جی۔ دریا دی زندگی دا اپنا مزہ اے، سادہ لائف اے بالکل، اس وچ اجے تاں ملاوٹاں نہیں ہن۔ ایہہ دریا چھوٹا دریا اے، چھوٹی پھاٹ آکھدے نیں۔ اصل دریا جیہڑا بڈھا دریا آکھدے نیں، اوہ دوسری سائیڈ تے۔ اس سائیڈ تے ہن بالکل خشک اے تے اس سائیڈ توں جیہڑا اے اوہ ذرا پانی اے، جس وجہ توں ایہہ بیڑے ایتھے موجود نیں۔ جدوں پانی گھٹ ہو جاندا اے، اودوں بیڑے جوڑ کے پل بنا دتی جاندی اے، لوک فیر آپے گزر جاندے نیں۔ کیونکہ ہن پانی تھوڑا جیہا زیادہ اے، جس وجہ توں اوہ ایہہ جیہڑا اے سسٹم اپنایا ہویا اے کہ بیڑا جائے گا اور چلا جائے گا۔ اک ہور موٹر سائیکل ناظرین آ رہیا اے، ویکھنا ذرا ایہہ کیویں جائے گا۔ ایہہ موٹر سائیکل جی، اس موٹر سائیکل تے میرے خیال دُدھ اس نے دے کے جا رہیا، اس سائیڈ توں کدی توں دُدھ لے آندا اے۔ اگے شہر منڈی احمد آباد اے، دُدھ دے کے واپس میرے خیال جا رہیا اے۔ ایہہ لوڈنگ جو وی اے، کنک اے، کھاد اے، اوہ ایہہ کھوتا ریڑھی دے ذریعے آ رہی اے، موٹر سائیکل آ رہی اے۔ ایہہ ملائی اس توں آکھدے نیں، جیہڑی اوہ پیسہ لیندے نیں۔ اک اپنی مدد آپ دے تحت خوبصورت نظام اے۔ تسی اگے سنیا اے انٹرویو دے وچ، اک بیڑا بنان تے کوئی 15-16 لکھ روپے خرچہ آندا اے جی۔ کراندے ہاں جی۔ ہاں جی۔ ایہہ اٹاری پنڈ وچ؟ ہاں جی۔ تے پہلے ہندوستان تے پاکستان اکٹھے ہی سی۔ ہاں، تے ایتھے سکھ رہندے ہن؟ ہاں جی۔ تے ایہہ تسی اس ٹائم دے ایتھے ہی او جدوں سکھ وی ایتھے ہن؟ ہاں جی۔ کوئی وڈیاں کول سنیا اے کیویں اکٹھے رہندے ہن اک دوئے دے کوئی؟ وڈے بس جیویں رہندے رہے نیں، اوویں بس صحیح رہندے رہے۔ کوئی لڑائی جھگڑا تے کوئی نہ ہوندا آپس چ ہوندا؟ اس لئی ہوندا ہی کوئی نہیں لڑائی جھگڑا۔ نہیں، ظاہر اے اوہ سکھ وی رہندے ہن، مسلمان وی رہندے ہن۔ ہاں جی۔ تے آپس وچ کوئی لڑائی جھگڑا نہیں ہوندا اس ٹائم؟ نہیں جی، اس ٹائم کوئی نہیں سی۔ ایہہ بعد وچ شروع ہویا؟ ہاں جی۔ اچھا۔ تے کی وڈے دسدے نیں، جدوں سکھ ایتھوں اٹھ کے گئے نیں، انڈیا فیر گئے نیں، اوہناں دی دوستیاں وی ہن، یاریاں وی ہن؟ ٹر گئے، اودوں بعد مڑ سانوں تاں اس طرح کوئی نہیں دسدے رہے بھئی کی کردے رہے۔ کدی پچھیا نہیں اوہناں دے کولوں؟ نہیں جی۔ کہ اوہناں دے یار جدوں جان لگے، اوہناں دا کوئی آپس وچ کوئی نہ رولا پایا اوہناں نے کوئی؟ اوہ تاں مڑ کے لٹ پئی، آپو آپدے لوکاں جاناں دی بن گئیاں جی۔ چلے گئے۔ ہاں جی۔ تسی ایتھے ہی او، کنے گھر اوہ لوک اوہ نیں جیہڑے ایتھے اس پنڈ اودوں اس طرح ہی آباد نیں؟ جیہڑے مسلماناں دے گھر کنے کو ہن اس ٹائم؟ ایہہ سارے اودوں دے ایتھے بیٹھے نیں ایتھوں۔ ایہہ اودوں اٹھ کے کوئی نہیں ایتھے آیا ہویا؟ نہیں، ایتھے کوئی نہیں آیا۔ ایہہ سارے اس طرح ہی آباد نیں؟ ہاں جی۔ ایہہ ایتھوں اگاں اٹھ کے چلے گئے نیں جی۔ ہور اگے چلے گئے؟ ہاں جی۔ ایہہ مشہور اے بھئی ایہہ سکھاں دا تھانہ سی، ایہدے بارے۔ ہاں جی۔ ایہہ سکھاں دا تھانہ سی اٹاری؟ سکھاں دا تھانہ تاں ہی ہونا سی جے اگر سکھ ہوندے تاں۔ سکھ زیادہ اکثریت چ ہونا، ظاہر اے۔